اٹھا گیا۔ اندے اندر حکمت کیا ہے کہ ابو ہریرہ سے ہر وقت یہ دعا کیوں کر رہے ہیں؟ شارح بخاری علامہ بدر الدین عینی نے لکھا، فرمایا ابو ہریرہ سے کو ہر گال دا پتہ ایک پتے دا پتہ ایک بندے دا پتہ ایک گھر دا پتہ ایک گھر وچ رہن والے بندے دا پتہ، کیونکہ ابو ہریرہ کو جو سونے نبی نے علم عطا فرمایا، ابو ہریرہ سے فرمانے ہم لوگوں جڑا کچھ میں نبی سے کنے سنیے، اگر میں دے سارے ماں تو لوگ میری شاہ رگ کٹ دے سن، میری گردن لہا دے سن، تے آپ بس اشارتاً کنایتاً دعا مانگ دے ہن میرا سونا اللہ سن 60 ہجری دے آمن تو پہلے میں کو دنیا تو اٹھا گیا۔ تے محدثین نے لکھیا اس واسطے کہ آپ فرمینے ہن سن 60 ہجری دے وچ لونڈیاں دی حکومت آسی، کھلنڈریاں دی حکومت آسی، اوباش قریش دے چھوکریاں دی حکومت آسی۔ حضور فرمایا میری امت دی تباہی جڑی شروع تھی سی او قریش دے چند افراد، چند لونڈے، چند کھلنڈرے، چند نوجواناں تو شروع تھی سی۔ محدثین لکھ دیں فرمینے انہاں وچوں جڑا پہلا نام ہا او یزید دا ہا، انہاں وچوں جڑا دوجا نام ہا او مروان دا ہا، انہاں وچوں جڑا سر فرست نام ہن حجاج بن یوسف کا نام ہا۔ احباب سی وقار دعاوں میں کو صرف اتنا ہی دسایا ویندے اور سارے علم تک بھی اتنا ہوندے کہ یزید نے آل رسول تے ظلم کرایا، یزید نے آل رسول دا ناحق قتل کرایا۔ صرف او کمینہ اتھے تک نہیں رکیا، آج کل جڑے سوشل میڈیا دے ہوتے یزید دی وکالت پہ کرن، یزید کو بے قصور پہ آکدن، یزید کو رحمت اللہ علیہ پہ آکدن، آدن یزید واسطے دعا کیوں نہ مانگیجے؟ او بدبخت یزید کو امیر المومنین تے یزید کو جنتی ڈکلیئر قرار دیو آمن دی کوشش پہ کرن۔ صرف او اے جرم نہیں کیتا بلکہ یزید دا اپنا سگا پوترا دے آدھے لوگوں میرے پیو نے 3 بڑے جرم کیتے۔ کتنے؟ 3۔ پہلے کچھ گالی ان ذہن نشین کر گئے، کتنے؟ 3۔ انہیں آکھیا نمبر 1 قد قاتل ابن رسول اللہ، میرے پیو نے سب تو پہلا تے بڑا جرم ایک ہی تھے کہ اولاد رسول کا ناحق قتل کرایا اس کو۔ یزید کا پہلا جرم کیڑا ہے؟ اولاد رسول کا ناحق قتل کرایا ہے، اولاد رسول کو ناحق شہید کرایا ہے۔ نمبر 2 یزید کا اپنا پترا دے آدھے میرے پیو نے خرب الکعبہ تا کعبے دی بے حرمتی کرائی ہے۔ نمبر 3 یزید کا پترا دے آدھے میرا پیو اباح الخمر، شراب کو جائز سمجھتا ہا، شراب کو حلال سمجھتا ہا۔ اور میں کو دسا جیڑا بندہ اولاد رسول کو قتل کراوے نہ حق، جیڑا بندہ شراب کو حلال رکھے، جیڑا بندہ کعبے دے اوتے 26,000 فوج بھیج کے کعبے دی بے حرمتی کراوے، 64 دی کعبے دے اوتے پتھر برسن، نبی صحیح مسجد نبوی دے اندر منبر رسول دے اوتے اٹھ، منبر رسول دے اوتے گھوڑے پیشاب کرن اور 10,000 مدینے دے بندیاں کو ناجائز قتل کیتا بنجے، 700 صحابہ دے تابعین کو قتل کرایا اور 1,000 بچیاں بھی ناجائز عزت لوٹی گئی۔ یزید نے آکھیا 3 دہاڑے تواڈے واسطے مدینہ حلال ہے۔ ہن میں کو دسا ذرا دل دے ہاتھ رکھ کے دس جڑا نبی دی اولاد دا قتل کراوے، جڑا مسجد نبوی دے اندر گھوڑے بدھاوے، جڑا کعبے دے اوتے چوہے ٹھڈی پتھر بسواوے اور کعبے کو بھا لاوے، کعبے دے خلاف کو بھا لاوے اور مدینے دیا بچیاں دیا عزت لوٹے، اور علامہ امام ابن حجر عسقلانی اور علامہ امام ابن حجر مکی تمام محدثین نے لکھیا، انہوں نے لکھیا کہ یزید اپنی سوتیلیاں ماما دے نال بھی زنا کرندا ہے، اپنی سوتیلیاں بہناں دے نال بھی زنا کرندا ہے۔ ہن دیکھو دس جڑا بدبخت اعلانیہ گناہ کرندا ہے، جڑا بدبخت اعلانیہ شراب پیندا ہے، جڑا بدبخت نماز چھوڑن دا عادی ہے،
تے جڑا نبی دی گود وچ پلیا ہا کیا بیعت بندی بولو بیعت بندی آئی بالکل نہ بندی آئی مروان آیا مدینے دے اندر اعلان کیتا پورے مدینے دے گلیاں وچ خبردار تخت نشین ہو گیا امیر المومنین یزید پلید انہوں نے آگے ہر بندہ یزید دی بیعت کرے میں اس واسطے اس موضوع کو چنی ہے کہ آج کل لوگ جناب یزید دی وکالت پہ کرنے پرائے تے پرائے اپنے بھی یزید کی وکالت دے اندر آگے تمام محدثین اور 1400 سالہ تاریخ اٹھا کے دیکھ کئی ایک محدث نے یزید کی حمایت کی تھی وہ سارے سامنے گئے ابن حجر مکی اومن علامہ امام زہری اومن علامہ امام ابن حجر مکی اومن علامہ بدر الدین عینی اومن اور جناب ملا علی قاری اومن جتنے بھی چوٹی دے محدثین مجا ہر ایک نے لکھیا ہے یزید غنی تھا یزید فاسق تھا یزید فاجر تھا یزید شرابی تھا یزید زانی تھا ہون وال مدینے دے اندر مروان کو بھیجا اعلان کرایا بھئی یزید تخت نشین ہو گیا سال 60 ہجری 34 سال دی عمر دے اندر پلید جڑے میرے تخت نشین ہویا یہ کیا بھئی سب تو پہلے مدینے دے اندر 3 لوگوں دی بیعت کھلو 3 بندیاں دی بیعت کرو میرے حق دے نمبر 1 عبداللہ بن عمر نمبر 1 نمبر 2 جناب امام علی مقام پاک انہاں کے اس طرح دے 3 بندے جناب انہاں دی بیعت کراؤ جڑے میرے مروان آیا نا حسین ابن علی پاک دے کول آدھا میں تیرے کو پیغام چاہ کے آیا تخت نشین ہو گیا یزید امیر المومنین بن گیا ہے لہذا تو اپنے حاکم وقت دی بیعت کر وہ کو اپنا امیر مان آپ نے فرمایا سن کے میں پلیاں نبی دی گود سبحان اللہ ڈلی نہ کر اونچی فرما میں پلیاں نبی دی گود میرے کان وچ اذان دیتی ہے نام مصطفیٰ سبحان اللہ اونچی فرما میرے کان وچ اذان پڑھی ہے نام مصطفیٰ میرے کان میں تکبیر پڑھی ہے نام مصطفیٰ میں کو کھیر پلایا ہے میری اماں پاک نے قرآن دیا لوریاں دیندیاں ہویا تے میں پلی تطہیر دی چادر دے اندر میں پلیا مولا علی دے ویڑے دے اندر فرمایا رجس دا سارے نال دور دور دا بھی تعلق نہیں ہے گناہ دا سارے نال دور دور دا بھی تعلق نہیں ہے خطا دا سارے نال دور دور دا بھی تعلق نہیں ہے آپ نے فرمایا سن کے اے حسین ابن علی گردن تک جا سکتا ہے لیکن جناب کہیں نبی دے نانے پاک دے دین دے باغی دے حد دے بیعت نہیں کر سکتا انہیں آکیا حسین وال تیار تھی وال آپ نے فرمایا میں تیار ہوں آپ نے حکم فرمایا جناب آپ نے حکم فرمایا اے حضرت غازی عباس علم بردار پاک میرے پاک لجپان نے حکم فرمایا ہے اپنے شہزادے علی اکبر پاک نو میرے امام نے حکم فرمایا ہے جناب حسن پاک دے شہزادے قاسم پاک نو آپ نے فرمایا ہے چلو جناب چل دیا مکے دے اندر ادھر جناب مغوفے بلوئے خط بھی آ رہے سن اے حسین تساؤ اسد واڈی بیعت کرنے ہیں اسد واڈی بیعت کرنے ہیں ادھر مسلم بن عقیل پاک چلے گئے کوفے دے اندر کوفیاں نے دھوکے دلال خط بھی دیتے کوفیاں نے دھوکے دلال بلایا اسی اللہ اکبر کبیرہ میرے امام نے چڑے ویلے سمجھی آئے کہ ہونی جناب یزید بالکل جنگ دے جنون دے اندر آگی آئے میرے نانے پاک دی انگلیاں دی میرے نانے پاک دے شہر مدینہ دی انگلیاں کو وہ پدید خون دے نال رنگین کرنا چاہتا ہے میرے امام نے جناب 27 ذی الحج نو میرے امام نے جناب 27 رجب نو آیا ہے میرا امام ادھی رات دا ویلا آیا ہے اپنے پاک نانے دے روزے انور دے تے آگے آندا نانا پاک اج جناب تیرا اے شہزادہ تیری گود دے اندر پلن والا آغوش نبوت دے اندر پلن والا نانا تیرے موڈیاں دا سوار اے حسین اج مدینہ چھوڑ کے چلی آئی میرا امام آیا ہے میرا امام آیا ہے
اپنی اما سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا پاک سلام اللہ علیہا دے مزار پاک تے آیا ہے آدھے اما اج میری جناب میرا آخری سلام ہے تیری گود دا پلیا ہویا حسین تیرے پاک دودھ دی پرورش پاون والا حسین اما اج مدینہ چھوڑ کے پیا میں دائی میرا امام آیا ہے اپنے ویر حسن پاک دے مزار دے اتے آیا ہے آدھا ویرا تو بھی نانے پاک دے دین دا محافظہ میں بھی علی دا خونا اج میں بھی پاک نانے دے دین دے اتے حرف ناون دے سا